نال ولایت دا۔ میں میں آلے مکن اے جھیڑے، اکھیں مکھ ماہتاب دا رج کے ویکھن، بہواں میں سرکار دے نیڑے۔ مجبوری توں ساہ لینے ہوئے، اے جیون میثم کیہڑے۔ رب رنگ لائے پاک مدینے نوں، وت وسن سادات دے ویہڑے۔ حیدر سردار زمانے دا، اے دنیا اندھی کائی نہیں۔ وچ نور دے خاک ملا چھڈنا، اے دانشمندی کائی نہیں۔ کوئی ہمسر ای تاں سامنے لیا، میرا ویر پابندی کائی نہیں۔ اساں نجمی پیر علی منیا اے، جیہدے بعد بلندی کائی نہیں۔ میں منگتا پنج تن پاک دے در دا، نالے ہاں حبدار علی دا۔ کوئی جگ تے ثانی نہیں آیا اجے تائیں سرکار۔ ہر موسم دے وچ قسم خدا دی ہے نام بہار۔ جے قاصد جنت دا طالب اے وت نعرہ مار۔ کل ایمان یک زبان پنج نعرے پنج تنی، 1.25 لکھ، نعرہ حیدری۔ ہک نظم سنو تے گل ہک سناون لگا، بے خبر نوں بڑی گل ڈساون لگا۔ او تے عقل توں پردے میں لاہون لگا، راہ جنت دا اس نوں تکاون لگا۔ دوستا، بڑی قیمتی اے مینڈی گل ہوسیا، مٹھا میوہ تے جنت دا پھل ہوسیا۔ جداں سر تے بے چینی دا پل ہوسیا، ہر مصیبت توں سوکھا اے حل ہوسیا۔ او گل کیہڑی؟ ہر بشر دے لئی اے کمالی ہوسی، مین اللہ دی سونہہ بہوں بے مثالی ہوسی۔ بڑی سوچن تے سمجھنے والی ہوسی، جیہڑا سمجھے او پتر حلالی ہوسی۔ کیوں توں لوکاں دے نظراں چ ڈلا ودائیں، ہتھیں دوزخ دا مالی توں چلھا ودائیں، تائیں تاں رلا ودائیں، تائیں تاں رلا ودائیں۔ توں اے رشتہ مقدس جو بھلا ودائیں۔ او رشتہ ویکھنا اے، سفر سوکھا زندگی دا تاں ہوسیا، اس دی شفقت دی سر اتے چھاں ہوسیا، اس دے قدماں دے وچ پکی تھاں ہوسیا۔ سچ میں دساں تے اپنی ماں ہوسیا۔ پیٹ پیو تک اکثر سوچیندی رہی، کول پیراں فقیراں دے ویندی رہی، ہتھ اٹھا کے دعاواں منگیندی رہی، عرشاں والے توں پتر منگیندی رہی۔ خود نہ ستی تے تینے سولیندی رہی، مڑ جے روندا تے سینے لٹیندی رہی، تین کلمے دی لوری سنیندی رہی۔ تین پتہ تیڈی ماں کتنی سکھی ہوسی؟ ہو سکدا اے حد توں وی دکھی ہوسی۔ تینوں چوری تے خود کھیندی رکھی ہوسی۔ شاید پنج پنج دیہاڑے اے بھکھی ہوسی۔ ماں دی قدر کسے ماں وسارے توں پچھ، دکھ پچھیندے تاں اس درداں مارے توں پچھ، نالے بچپن دے کئی بے سہارے توں پچھ۔ ماں دی تنگی نہ ہرگز قبول ہوسیا، کریں جتنی عبادت فضول ہوسیا۔ روز محشر دے کجھ نہ وصول ہوسیا، راضی اللہ نہ اس دا رسول ہوسیا۔ اولاد نوں لوڈ کریندیاں ہن بھاویں چکیاں، پیہون ماواں۔ شامی پتر انمول نہ گھر اپڑے، ساری رات تلیون ماواں۔ اللہ پاک ناراض لطیف ہوندئی، جے ناراض کریون ماواں۔ ماواں مرن تے ہاسے ہی مر ویندن، شالا ہر دیاں جیون ماواں۔ تاں ہک بزرگ آ گئے، انہاں دی نذر ہک دوہڑا پیا کردا۔ دلا بھل ونج گزریاں ویلیاں نوں، او شہر نہ رہے، فنکار نہ رہے۔ او زلف سیاہ دے کنڈل تے ہیرے موتی دے چمکار نہ رہے۔ کوئی بلبل کوئل ہن کوکدی نہیں، او باغ نہ رہے، گلزار نہ رہے۔ تقدیر حیات مرے گھتی، پہلو بخت نہ رہے، وت یار نہ رہے۔ مالی ادب دے گلشن دا پھل لاتے چا کے چس لینا۔ میں مالی ادب دے گلشن دا پھل لاتے چا کے چس لینا۔ وت موڈیاں نال حلالی سنگتی دو چار رلا کے چس لینا۔ میں رستم شوق اے مجمعیاں دا ماحول بنا کے، تہاڈے حال تے دنیا ہسدی اے، میں تاں درد سنا کے۔ اس بے چسیاں دے دور دے وچ بن ویسی چس جداں توں ملسیں۔ انہاں سکدیاں دانش اکھیاں دی ویسی لہہ بھکھ تس جڈاں توں ملسیں۔ سکھ ملسن رلی ہوئی زندگی نوں، دکھ ویسن نس جڈاں توں ملسیں۔ ساڈے روونے دھوونے مک ونجنے، اساں پونے ای ہس جڈاں توں ملسیں۔ بھائی عثمان صاحب، جناب نوں شادی دی ڈھیر ڈھیر مبارکباد۔ اور اک دعائیہ شعر پیا آہناں، اللہ سوہنا سوہنی لکھ چھوڑے میرا چن تقدیر تہاڈی، جدے نظر بھنوائیں اگوں نظر آوے کلوں ہم جاگیر تہاڈی۔ کر ایہو کجھ سکدا اے رستم جایا، بیلی صفت اخیر تہاڈی۔ دل آہدا اے 100 دے نوٹ تے ہووے میرا چن تصویر تہاڈی۔ اللہ تخت بخت نصیب کریں۔ بھائی احمد صاحب فخر مگوال، اللہ تخت۔ ہا ہک لفظ چودھار شرابی دا، جتھے اڑ گیا مر گیا سائیں صفدر، انج ہوندا ای پیار شرابی دا۔ بھٹی صاحب، تیری دوستی دی قسم چا کے آہناں۔ بسم اللہ، سید عبید شاہ جی، تیری دوستی دی قسم چا کے آہناں، کدی فرق پاواں تے اللہ نہ بخشے۔ تیرے نال ہے زندگی بھر دا وعدہ، نہ وعدہ نبھاواں تے اللہ نہ بخشے۔ میں ثابت قدم ہاں تے رہساں ہمیشہ، کدی جگ مڈاواں تے اللہ نہ بخشے۔ توں بھار اپنی مرضی دے بے شک چا واہیا، تھکیڑا جناواں تے اللہ نہ بخشے۔ تے دل دیون توں پہلاں دسیا نہ، میرے بیٹھکاں دارے کوئی نہیں۔ میں حقیر فقیر ضرور ہوساں، میرے محل چوبارے۔ سید صائم علی شاہ جی، دل دیون توں پہلاں دسیا نہ، میرے بیٹھکاں دارے کوئی نہیں۔ میں حقیر فقیر ضرور ہوساں، میرے محل چوبارے کوئی نہیں۔ توں ہس کے ایہہ گل آکھی ہائی، تیرے ورگے سارے کوئی نہیں۔ اج جگر دا خون نچوڑ کے آہنا ایں، تیرے نال گزارے کوئی نہیں۔ بھٹی صاحب، ہن کہیں تے وی اعتبار نہیں آندا، نالے سکھاں دی تھاں توں ڈر لگدا اے۔ شاہ جی، ہن کہیں تے وی اعتبار نہیں آندا، نالے سکھاں دی تھاں توں ڈر لگدا اے۔ میرے سر تھلوں جدن دی چھک لئی ای، مینوں اپنی بانہہ توں ڈر لگدا اے۔ میثم سوہنیا توں کاں بولے کاں توں ڈر لگدا اے۔ انج لائے نی شوق محبتاں دے، مینوں پیار دے ناں توں۔ انج لائے نی ساڈے لہہ گئے شوق محبتاں دے، ہن نال ٹرا بھاویں جن۔ دل ترٹن دی شے ہائی، ترٹ گیا میثم، اسی وت وت دسیے۔ کجھ جملے بہوں تکلیف دیندے، یاد آون جدن وی مین۔ توں کاوڑی کے پچھنا کے چاہیدے، میں ہس کے آکھنا۔ توں کاوڑی کے پچھنا کے چاہیدے، میں ہس کے آکھنا تن۔ رب سائیں زندگیاں دیوی، تین سجن دعا پیا دینا۔ پیرا توں جائز ناجائز منائیاں کر، تین نال صلاح پیا دینا۔ رحمان جناب دا نوکر اے، تین اطلاع پیا دینا۔ بندے ٹرن زمین تے نوں دیندے، میں تاں دل اے جا پیا دینا۔ مدری ماسے دی ایویں ڈھولا لڑ پونا ایں، گل ہوندی اے ہاسے دی۔ بھائی زین بٹ صاحب، فخر فقیر، ضلع منڈی بہاؤالدین۔ بٹ صاحب، تہاڈی نذر خصوصاً دوہڑا پیا کرنا۔ الفت دی عالمی منڈی وچ تاجر بدنام ہو گئے۔ خود غرض کجا تقدیر دے سودے خوددار نیلام ہو گئے۔ انہاں پچھلیاں 8-10 سالاں وچ دھوکے سرعام ہو گئے۔ دراصل جے تاج صحیح پچھنا اے، بندے نمک حرام ہو گئے۔ اڈا پھلیے دا، اڈے تے رکشے جام ہو گئے۔ بھکھیانیاں، سمجھ نہیں آندی، بندے کیوں نمک حرام ہو گئے۔ سمجھ نہیں آندی، بندے کیوں نمک حرام ہو گئے۔ بندے اج کل سب توں ڈھیر زہریلے لٹ لیندے نیں سجن بنا کے۔ سجناں نوں سجن مرا چھڑیندے نیں ہک جھٹ چا چمکا کے۔ او تین اجے تائیں سمجھ میرا ٹیبو نہیں آئی، ہر موڑ تے دھوکے کھا کے۔ اسی آپ وی لین توں لہہ گئے آں، تین نت سمجھا سمجھا کے۔ تے بیلی خواب ہوندن تنہائیاں دی، بیلی راتاں دی نورین ہوندن۔ بیلی طاقت ہوندن بازواں دی، بیلی پیراں کاݨ زمین ہوندے۔ باقی ایہہ آزمائش زندگی وچ، روسے سانگیاں دی توہین ہوندے۔ اوہا کاوش رہ تنہا ویندن، جیہڑے مجمعیاں دے شوقین ہوندن۔ یو کے آلیا، سارے بھراواں دی نذر دوہڑا پیا کردا۔ سجناں دی سجن جائیداد ہوندے نیں، بھرم تاں بول وی ہوندے۔ انہاں نال جہان تے جیون بندا، انہاں نال ویلول وی ہوندے۔ ایہہ لازمی نہیں بیلی پھردے ہوون، کئی ہینے ڈھول وی ہوندے۔ انہاں باجھ فراز گزارے کائی نہیں، پیسے کنجراں کول وی ہوندے۔ انہاں باجھ فراز گزارے کائی نہیں، پیسے کنجراں کول وی ہوندے۔ عثمان بھائی بھرا، توں کسے نال بولے، کوئی تیرے نال بولے، حقہ مین میری جان پسند نہیں۔ کرے کوشش تیں تے قبضے دی، کوئی رانی خان پسند نہیں۔ جیویں ساحل کشمیر دے لوکاں نوں، جیویں ہندوستان پسند نہیں۔ جیہڑا تیرے نال انسان ہووے، مینوں انسان۔ انجے مصر دی شاہی نہیں مل ویندی، پہلے کھوہ وچ ڈھان دا ول سکھ۔ مر گیاں دے دکھڑے مک ویندے، دکھ جیندیاں ساہن دا۔ ودا کر پرواز بلندیاں تے، وت واپس لاہن دا ول سکھ۔ ودا کر پرواز بلندیاں تے، وت واپس لاہن دا ول سکھ۔ سدا سجن حیات نہیں کول ہوندے، کدی کلیاں راہن دا ول سکھ۔ سدا منگل دلوانہ صاحب، آل اٹلی پکا جرانہ، چوہدری سمی بھٹی صاحب، دوواں بھراواں دی فرمائش تے دوہڑا پیا کردا۔ تعلق بن تاں ویندے ہن، نبھاون کاݨ کھر لگدن۔ سنے زر مال جاگیراں، بھرم سو خاص کر لگدن۔ وفا کوئی لفظ مومل نہیں، ایہدے ہن لاگ بہوں مہانگے۔ سنگت دی پگ بچاون لئی اماماں دے وی سر لگدن۔ تے بیلی کیویں بن ویندن بندیاں دے، کیویں یار جہان تے ناں بندن۔ کیویں خون رحمان سنجاپدے ہن، کیویں مور تے کیویں کاں بندن۔ آپے دشمن سجن سنجاپ پیندن، اوکھے وقت انسان تے جاں بندن۔ بھٹی صاحب، سر دیونے پوندن سنگتاں تے، گھر لنگھن تے بیلی تاں بندن۔ پیش نظر خصوصاً دوہڑا پیا کردا۔ میرے سر توں بھار غریبی دے اللہ پاک ہٹاسی انشاءاللہ۔ ویلے اوکھ دے ٹلسن خوشیاں نوں اللہ پاک لیاسی انشاءاللہ۔ میرے دل دیاں سانڈل ہسڑاں نوں اللہ پاک مٹاسی انشاءاللہ۔ تساں غربت ویکھ کے کنڈ کیتی، اللہ پاک وساسی انشاءاللہ۔ ہو گیا ہن میں۔ دوواں بھراواں دی نذر دوہڑا، بھرا بھراواں دے۔ ہاں، بھائی عبدالرزاق پکا جرانہ، مرزا وقاص۔ میرے دل دے مصر دا لاڈلا یوسف، تین کدی پریشان نہ ویکھاں۔ تیری اکھ دے گھر اچ سکھ ویکھاں، دکھ کدی مہمان نہ ویکھاں۔ مرزا توں بختاں دے تخت اڈاویں شالا، تیری تنگ گزران نہ ویکھاں۔ ساری عمر ابرار توں ہسدا رہیں، تیری ہنج دا ضیان نہ ویکھاں۔ کوہ طور تے لگی ہوئی اگ دی سو اگ ہک پاسے توں۔ کوہ طور تے لگی ہوئی اگ دی سو اگ ہک پاسے توں ہک پاسے۔ شاہ رگ اچ وسدئی ساہ دا مالک راگ ہک پاسے توں۔ سنگتاں دے چھیڑ دا چھیڑو سوہنا واگ ہک پاسے توں۔ میں قاسم علم تے ہتھ رکھنا جگ ہک پاسے توں۔ میرے سر تے میں تسلیم کرینا، جیہدی لوڑ آئی اس دی چھاں کوئی نہیں۔ ہے اثر کسے تربیت دا، میں شکوہ کیتا تاں کوئی نہیں۔ میں تاں کاوش کرنی ہے کھول کے گل، آ مین مار انہاں سٹنا تھاں کوئی نہیں۔ میرے ناں تے او اعتراض کریندن جنہاں دا اپنے گھر اچ ناں۔ دی نذر دوہڑا وڑیچا۔ اج توڑی سورج مغرب داؤں میرا یار ابھردا ڈٹھئی۔ پیرا اج توڑی سورج مغرب داؤں میرا یار ابھردا ڈٹھئی۔ کمزوراں نال امیراں دا کدی وقت گزردا۔ ساری عمر حسنین پرائیاں چٹیاں، کوئی بشر وی بھردا۔ آ مر گیاں دا منک ضرور ہوندا اے، مویا نال کوئی مردا۔ ہن معاملہ دل دیاں لگیاں دا، کیوں ملک توں ڈردیاں رہنا اے۔ تیرے کاݨ میدان خوشحالیاں دا، میں ساندل ہردیاں۔ توں مان نہ مان، تیری مرضی اے، میں تیرے پچھے مردیاں۔ میں نشہ اے تیری چاہت دا، اے نشہ میں کردیاں۔ ٹھیک ہو گیا۔ پچھلے پارے دا ہمدرد تاں سامنے لے آ۔ اج جیہڑا دیوی لٹک جوانی دی، او مرد تاں سامنے لے آ۔ میرے وانگوں نوکری دیون آلا لبھی فرق تاں سامنے لے آ۔ توں جے آہنا ایں تیرے جیہا درد ہزاراں، ہک درد تاں سامنے لے آ۔ آخری دوہڑا، 1 منٹ بھائی، 1 منٹ۔ بھائی نصراللہ صاحب فخر صحابہ ضلع منڈی بہاؤالدین، پکا یارانہ بھائی زین بھٹ صاحب فخر بھکھی ضلع منڈی بہاؤالدین۔ دوواں بھراواں دی نذر دوہڑا۔ میری کائی ناہی دار دا کلیاں نبھدی، تائیں سنگت دا بھل کر بیٹھاں۔ ہن کیوں پچھتاواں دل جیہی شے دا، جیندا سودا ای کل کر بیٹھاں۔ اج اوہا گل سندے ای مرضیاں دی، جیندے مقصد حل کر بیٹھاں۔ پچھاں ہٹاں تاں درد ضمیر پونیندا اے، میں جو توڑ دی گل کر۔ اللہ جناب دے پیش نظر اک دوہڑا۔ باسی آلیا، سارے سجن لا غرض وی نہیں ہوندے، کجھ بیلی کم دے ہوندے، کجھ سیری ہوندے خوشیاں دے، کجھ سیری غم دے ہوندے۔ جیہڑے غم دے او ہن مسلیاں دے، کجھ مطلبی چم دے ہوندے، جیہڑے چم دے ہون جاوید سجن او تکھم۔ ڈھیر جہان تے حسن تیرا چل لشکارا ای ہور اے۔ جداں لٹک کے ٹردا ایں باہواں دا ہوندا سجن ہولارا ای۔ ہس پویں تاں تیریاں ہوٹھاں تے ہوندا سجن نظارا ای ہور اے۔ متھے لگن آیا تاں شاہ جھک ویندے، تیرا سجن ستارا ای۔ قدر وی کائی نہیں، لج مگر تلیونا ہویا۔ کے کریے بدلے جی جی دے، گوہر جھڑکیونا ہویا۔ نویں ریت ازمائش دے ویلڑے وچ پھٹی وانگ ولیونا ہویا۔ آ گھروں کر کے خرچے سجناں تے ہتھوں چگل سدیونا ہویا۔ سہیلیاں پچھدیاں سن کداں آسیا خان بلوچ اے۔ تیری کاکی نہیں پرواہ کردا جنوں آہدی ایں جان بلوچ اے۔ بے شک زمانہ کجھ آکھے، او میری جند تے جان بلوچ اے۔ جیہڑا بت میں قاسم چائی ودی آں، اسے بت دی جان بلوچ اے۔ ملاقات دے چسکے چینا اے، ڈاڈھی لگدیاں او در لائی گئی۔ اجاں دو دیہاں سارے نوں گزرے، بانہہ ہن کیوں سر تے آئی گئی۔ تے نہ ای منت حیات غریب دی مندا، کجھ مان دی سائیاں ڈھائی گئی۔ ہن من کیوں آہنے سجن منا، سجن منا، سجن منا، آ جھل سینے سامنے آئی گئی۔ مرزا وقاص، پکا یارانہ بھائی ابراہیم جناب دے پیش نظر خصوصاً دوہڑا۔ اسی ذات دے پینے کوئی نہ سے، کاسہ آپ چوائی چپ کر۔ اسی ذات دے پینے کوئی نہ سے، کاسہ آپ چوائی چپ کر۔ او کسے وسدی شاہی دا حاکم ہاموں، میرا مان گھٹائی چپ کر۔ اور خیرات نہ دے، پہلاں ویکھ تاں سہی تیرے در تے کون فقیر ہے۔ انج نہیں مرزا صاحب، انج نہیں۔ ہن میں ٹرنا۔ آخری دوہڑا پیا پڑھدا۔ بھائی مرزا وقاص، پکا یارانہ۔ ابراہیم دے ساہ دے نال حیاتی دا ڈاڈھا جوڑا ای او نہیں ملیا۔ اوہدے ہوندیاں دے پریشانیاں دے وینا چھوڑا ای او نہیں۔ میرا ہو ویندا وت کئی شے دی، او کیہڑی تھوڑ ای او نہیں۔ بن منگیاں ڈار خدائی لبھ گئی جیہدی لوڑ آئی۔ بھائی عرفان لسوڑی والا، جناب صاحب فخر پھالیہ ضلع منڈی بہاؤالدین، جناب دے پیش نظر دوہڑا۔ مطیع اللہ راہگیر سنجاپ نہیں ہو سکیا، تینوں بھل کے یار بھلایا اے۔ ٹائیاں وانگوں تیری شکل دا ہا، میں جس انسان رلایا اے۔ اللہ واسطے ہک واری معاف کریں، تیرا قیمتی وقت ونجایا اے۔ ہک مخلص سجن حیات دا ہا، جس اس حد تائیں اپڑایا اے۔ سوڑی والا جناب دے پیش نظر ہک دوہڑا پیا کردا۔ تساں سجن سوداگر سونے دے، اسی لوہے دے گلے ہوئے چھلے۔ ساڈے گھر غربت دیاں کالیاں راتاں، تہاڈے بھان تے نت پئی بلے۔ تسی بخت دے سر تے ڈھیر سیانے، اسی کملے کیرے جھلے۔ ایڈے مندڑے حال اچ کون ڈبیندے، ڈنگ درد غریب دے رلے۔